مالک بن جاواں دا چوریاں تو کرے ڈاکے تو مارے شراباں تو پیوے اللہ اور اندے رسول دیاں نافرمانیاں تو کرے پائیاں دے ظلم تے تو کرے ماپیاں دے ظلم تو کرے پہن پائیاں دا حق کر کے اونا تے ظلم تے زیادتی تو کرے اس زمین ہوتے اللہ دے نال بغاوتاں تو کرے اور ان دے رسول دے نال بغاوتاں تو کرے پھر بھی تیرے ذہن چے ہوئی ہے کہ میں جنت دا مالک بن جاواں دا نانا میرے برادر یہ اپنی غلط فہمیاں دور کر لو انج نہ سمجھیا جے کہ اسی جنت دے مالک بن جاواں دے نانا اللہ ایک اور مقام دے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعصر اللہ فرماندہ مینو میرے زمانے دی قسم والعصر مینو میرے زمانے دی قسم اے میرے اللہ تو ویسے ہی سانو اشارہ کر دیندہ اسی ویسے ہی تیری گل مان لیندے تیرے مصطفیٰ دا اشارہ ہو جاندہ اسی 110% یقین کر کے انہوں مان لیندے اللہ فرماندہ اے میرے پیاریو اے میرے بندیو ایتھے کوئی عام گل نہیں دی ایتھے تا انسان دی زندگی دا فیصلہ ہون لگا یا انسان جنت دا مالک بن جائے یا جہنم دا ایندھن بن جادا اے میرے اللہ اے کیڑی گل ہے جن دی وجہ تو تینوں قسمہ اٹھانیاں بہ گئیاں نے اللہ فرماندہ والعصر ان الانسان لفی خسر فرمایا مینو میرے زمانہ دی قسم ہے سارے انسان خسارے ویچنے سارے انسان کاٹے ویچنے الا الذین آمنوا إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مگر او لوگ جڑے ایمان لے آئے یہودی بھی اونی دیر تک جنت نہیں جا سکتے جنی دیر تک اسلام قبول نہیں کرندے عیسائی بھی اونی دیر تک جنت نہیں جا سکتے جنی دیر تک اسلام قبول نہیں کرندے اگر کوئی ہندو ہے یا کسی اسلام تو علاوہ کوئی اور مذہب ہے اونی دیر تک جنت نہیں جا سکتا جنی دیر تک اسلام قبول نہیں کرتا اے میرے اللہ اسی اسلام قبول کر لیا اسی اسلام نو مان لیا اللہ اپنے مومن بندیاں فرماندہ ہے مسلمانوں نو فرماندہ ہے اسلام قبول کر لیا جے ہون ایک اور بھی کام تہانوں کرنا پینا ہے اِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ اسلام لیان تو بعد وَعَمِلُوا الصَّالِحَاتِ تہانوں نیک عمل بھی کرنے پہنے نے نیک کام بھی کرنے پہنے نے یعنی کہ نمازاں دی پابندی کرنی پہنی ہے روزیاں دی پابندی کرنی پہنی ہے زکوٰۃ دی پابندی کرنی پہنی ہے اگر اللہ نے طاقت دیتی ہے تے حج بھی تینوں کرنا پہنا ہے ہر برائی دے کلو تینوں بچنا پہنا ہے ہر نیکی تینوں کرنی پہنی ہے اے میرے اللہ اسی ایمان بھی لے آندہ ہے اور نیک عمل بھی کرنے شروع کر دیتے ہیں اللہ تیسرا کام فرماندہ ہے فرمایا ایمان بھی لیاندہ جے نیک عمل بھی کرنے شروع کر دیتے ہیں اور تیسرا کام بھی تینوں کرنا پہنا فرمایا وَتَوَاصَوْا بِالْحَقِّ ایمان بھی لیاندہ ہے نیک کام بھی کر رہے ہیں تیسرا کام فرمایا تینوں حق دی دعوت بھی دینی پہنی ہے نیکی دی دعوت بھی دینی پہنی ہے برائی دے کنو لوکانو روکنا پہنا
اے تین کام جس وقت تو کرے دا اس دوران تیرے تے پریشانیاں بھی آ سکدیاں نے، تیرے تے دکھ بھی پہنچ سکدے نے، تیریاں مخالفتاں بھی ہو سکدیاں نے، تینوں تکلیفاں بھی دتیاں جاندیاں، لوگ کئی تیرے مخالف کھڑے ہو جاندے۔ اگر ایسی صورت پیدا ہو جائے وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، اس موقع تے تینوں صبر کرنا پینا ہے۔ میرے بھی گھر اگر تو تے میں چاہنیا کہ اسی جنت مالک بن جائے گے، یہ چار چیزاں سانو اختیار کرنیاں پینیاں نے۔ نمبر ایک ایمان بھی لیانا پینا ہے، نمبر دو ایمان لیان تو بعد نیک کم بھی کرنے پینے نے، نمبر تین اگر اسی نیک کام کر دے پیاواں پھر سانو نیکی دی دعوت بھی دینی پینی ہے، لوگانو برائی تو روکنا پینا ہے، حق دی دعوت دینی پینی ہے۔ اگر اس دوران تو انو کوئی پریشانی آ جائے گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، غم زدہ نہیں ہونا اور مایوس نہیں ہونا، ہمت نہیں ہارنی۔ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، اس موقع دے تینوں صبر ہی کرنا پینا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ اے چار چیزاں تے عمل کر لیندا اللہ اس بندے نو جنت دا مالک بنا دیندا ہے نا۔ اس واسطے میرے ویر میرے برادر آزمائشاں آنیاں نے، ہر انسان تے آزمائشاں آندیاں۔ دیکھو نا نبیاں تے بھی آزمائشاں آئیاں، حضرت نوح علیہ السلام نو تمکیاں دیتیاں گئیاں، ڈگمگائے نہیں دے، ہمت نہیں ہاری۔ حضرت ابراہیم علیہ السلام نو بھی آزمایا گیا، پریشان نہیں ہوئے بلکہ آگ جو سٹیا گیا، ہمت نہیں ہاری۔ حضرت لوط علیہ السلام نو بھی تمکیاں دیتیاں گئیاں، حضرت شعیب علیہ السلام نو بھی تمکیاں دیتیاں گئیاں، حضرت یحییٰ علیہ السلام نو نعوذ باللہ شہید کر دیتا گیا، حضرت زکریا علیہ السلام نو نعوذ باللہ شہید کر دیتا گیا، حضرت عیسیٰ علیہ السلام نو ان دے واسطے قتل دے منصوبے بنائے گا۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے تقریباً 16 یا 17 تے قریب قاتلانہ حملے کیتے گئے، بڑے بڑے دکھ آئے، بڑیاں بڑیاں مصیبتاں آئیاں، لیکن آپ نے اپنا مشن نہیں چھڑیا، آپ نے اپنا مشن نہیں چھڑیا، پھر بھی لوگانو حق دی طرف بلاندے رہے۔ میرے واسطے اللہ نے میرے تیرے واسطے اللہ نے سارے نبیانوں نمونہ بنا دیتا ہے۔ فرمایا اگر نبیاں تے آزمائشاں آ سکدیاں نے انہاں نوں آزمایا جا سکدا ہے، انہاں تے مصیبتاں آ سکدیاں نے، انہاں تے پریشانیاں آ سکدیاں نے۔ میرا ویر اگر تیرے میرے تے پریشانی آ جائے تے گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، ہمت نہیں ہارنی، دلیری دنال دین والا مشن برقرار رکھنا ہے۔ میرے واسطے تے تیرے واسطے اللہ نے پیغمبران نمونہ بنا دیتا ہے۔ تا اللہ نے فرمایا ام حسبتم ان تدخلوا الجنت ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا متى نصر الله ألا إن نصر الله قريب۔ ایسے ایسے دکھ پہنچے، ایسی ایسی مصیبتاں نبیاں تے آئیاں، نبی اور نبی نو منن والے سارے ہی پکار اٹھے متا نصر اللہ، اللہ کی تو مدد آئے دی، اللہ دی طرف آواز آن دیئے الا
ان نصر اللہ قریب۔ فرمایا اے میرے پیغمبروں پریشان نہیں ہونا، ایمان والیوں پریشان نہیں ہونا، الا ان نصر اللہ قریب، اللہ دی مدد بالکل قریب ہے، گھبرانا نہیں۔ دیکھو نا ایک صحابی رسول دے نال میں تہاڈی ملاقات کروا دیواں۔ میرے بلال حبشہ چو چلے نے، غلامی دی سورج مکے پہنچے نے، میرے مصطفیٰ دے نال ملاقات ہو جاندیاں نے، کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ امیہ نو پتہ چلیا کہ بلال نے کلمہ پڑھ لیا ہے، گلے چ رسیاں پا کے مکے دیاں گلیاں چ گھسیٹیا جا رہا ہے، گرم ریت تے لٹایا جا رہا ہے، گرم کولہ تے لٹا کے تو اوپر وزنی پتھر رکھیا جا رہا ہے۔ قصور کوئی نہیں، غلطی کوئی نہیں، جرم کوئی نہیں، گناہ کوئی نہیں، ایک کوئی جرم سمجھیا جا رہا ہے کہ محمد کلمہ کیوں پڑھیا ہے، اسلام کیوں قبول کیتا ہے، اے کوئی جرم سمجھیا جا رہا ہے۔ اتنی تکلیف تے باوجود پھر بھی میرا بلال کہندا آہادن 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 آہادن، اللہ ایک کوئی ہے۔ فرمایا جنیاں مرضی منو اذیتاں دے لو، جنیاں مرضی منو تکلیفاں دے لو، بلال کدی غیرانو نہیں پوجے دا، اللہ تو علاوہ کسی اور دی پرستش نہیں کرے دا۔ آہادن آہادن، اے بلال میں تیری عظمت و قربان جاواں، زادیاں مل جاندیاں نے تو اللہ کیسی شان عطا فرماندا ہے۔ اے ہوئی بلال مؤذن رسول بن جاندے نے، اے ہوئی میرے بلال امت مؤذن بن گئے نے۔ میرے بھائیو میرے برادر، اللہ نے بلال نو بڑیاں شان عطا فرمائیاں۔ اے چل دے زمین تے پہنے اور پیران دی آواز، پیران دی آہٹ اللہ نے اپنے نبی نو جنت دے اندر سنا دیتی ہے۔ میرے بھائیو کامیابیاں مل دیاں ضرور نے، مفت اندر کامیابیاں نہیں ملن دیاں۔ میرے بھائیو اگر تو تے میں کامیابی جانا، پھر اسلام دی خاطر بڑیاں بڑیاں تینوں قربانیاں دینیاں پینیاں نے، بڑیاں بڑیاں مصیبتاں دا تینوں سامنا کرنا پینا ہے، بڑیاں بڑیاں مشکلاں آ سکدیاں نے۔ دیکھو نا ایک ہور اے صحابیہ رسول مکے دے اندر لوگاں دے برتن صاف صاف کر کے، لوگاں دے برتن صاف کر کے، برتن صاف کر کے روزی روٹی دے انتظام کیتا ہے تے میرے مصطفیٰ نال ملاقات ہو جاندی ہے، کلمہ پڑھ دیے تے مسلمان ہو جاندی ہے۔ مکے دے لوگاں نو پتہ چلدا ہے، سرداراں نو پتہ چلدا ہے فلاں لوگاں دے کر کام کرنے والی عورت مسلمان ہو گئی ہے۔ اوباش لوگاں دے ذریعے بلوایا، مارنا شروع کر دیتا، اتنا ظلم اور زیادتی کیتی ہے، بے ہوش ہو جاندیاں نے، پانی پلا کے ہوش دلاندے نے، ایک کوئی مطالبہ کر دینے کہ محمد کلمہ چھڑ دے، ایک کوئی مطالبہ کر رہنے۔ اے اللہ والی کہن لگی او ظالمو جنہ مرضی میرے تے ظلم کر لو، جان تے جا سکتی ہے، لیکن محمد کلمہ میرے دل چو نہیں جا سکتا، جان تا ختم ہو سکتی ہے، ایمان ختم نہیں ہوئے دا،
इन्ना जुल्म कीता लोहे दियां सलाखां नू गर्म करके अखां च फेर दित्तियां अखां पिघल जांदियां ने फिर भी परेशान नहीं हुई तकलीफां जरूर है दुख जरूर मिलता पिया है घबराई नहीं ईमान नहीं छड़िया कह लगी जिन्ना मर्जी जुल्म कर लो मैं ईमान नहीं छड़ सकती ते अबू जहल कह लगा देखिए ही ना लात उज़्ज़ा ने तेरी अखां दी बनाई ख़त्म कर दी है इनू गुस्सा आया तड़प के उठी उठ के कहंदी है अबू जहला अला ला तज़ुर्रुल्लात वल उज़्ज़ा ए लात उज़्ज़ा मेरा कुछ नहीं बिगाड़ सकते ए लात उज़्ज़ा मेरी अखां दी बनाई नहीं ख़त्म कर सकते मा अज़हब बसरी इल्लल्लाह फरमाया मेरी अखां दी बनाई तां मेरे रब ने ख़त्म की थी है ये तो ख़त्म कर ही नहीं सकते इन्हां च इन्नी ताकत है ही नहीं दी इन्हां च इन्नी कुवत नहीं मेरे रब ने मेरी बनाई ख़त्म की थी है मेरे बरादर जिस वक्त मेरे अल्लाह ने इस अल्लाह वाली दे अंदाज देखिया अल्लाह ने वो अखां दी बनाई भी वापस कर दी है ते मेरे बरादर जेड़ा बंदा इस्तकामत इख्तियार करदा है अल्लाह ऐसे लोगों को दुनिया ते ही अपने कुदरत दे मंजर दिखा देंदा है ते मेरे बरादर आओ ना जरा को एक और अल्लाह वाली दे नाल मैं तुहाडी मुलाकात करवा देवां फिरौन दी बीवी है मूसा अलैहिस्सलाम ते मां ले आउंदी है फिरौन नूं पता चलिया इस अपनी बीवी ते हजरत आसिया रजी अल्लाह ताला अनहा कह दो चीवा रजी अल्लाह ताला अनहा इन्हें जुल्म करना शुरू कर दिता ज्यादती करनी शुरू कर दी जिस्म दा कोई ऐसा हिस्सा नहीं मेखा दे जरिए तकलीफ ना पहुंचाई गई होए इन्ना जुल्म कीता आखिर है अल्लाह दी बंदी है इंसान एक हद तक तकलीफ नू बर्दाश्त कर सकता है हदों बाहर तकलीफ हो जाए इंसान बर्दाश्त नहीं कर सकेगा ये तकलीफां बर्दाश्त की जा रही है जदों ज़्यादा तकलीफ होनी शुरू हुई गैरां नू नहीं पुकारिया अपने रब दे नाल डोरा मिला लैंदी है जिंदा नक्शा अल्लाह ने कुरान च खिंचिया फरमाया वज़रबल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मरअत फिरऔन इज़ क़ालत रब्बि बिनि ली इंदक बैतन फिल जन्नह वनज्जिनी मिन फिरऔन व अमलिही वनज्जिनी मिनल क़ौमिज़ ज़ालिमीन। ऐ मेरे अल्लाह इन्होंने मेरे ते बड़ा जुल्म किया मेरे को बर्दाश्त नहीं हो रहा अल्लाह मैं गैरां नू पूज नहीं सकती अल्लाह मैं तेनू कला काल मिला दी है ए मेरे मालका इन्हां ज़ालिमां दे कोलों मैनू नजात अता फरमा। मेरे भाई जिस वक्त अल्लाह ने इस बंदी दी पुकार नू सुनिया अल्लाह ने जन्नत दे दरवाजे खोल के दुनिया ते ही अल्लाह ने अपनी बंदी नू जन्नत दिखा दी दुनिया ते अल्लाह दी बंदी ने जन्नत नू वेखिया तकलीफां देई जा रहे ने अखां चों आंसू निकल रहे ने रोंदी रोंदी ते हस पई फिरौन कहन लगा रोंदी तो मैनू समझ आ गई है
لیکن تیرے حسن دی مینوں سمجھ نہیں آئی، حالانکہ میں تینوں بڑیاں تکلیفاں دے رہا ہوں، رون دی تا مینوں سمجھ آ گئی ہے، تکلیفاں دی وجہ تو رو رہی ہیں، لیکن حسن دی مینوں سمجھ نہیں آئی۔ فرماندی اے ظالمو، جنہ مرضی میرے تے ظلم کر لو، اس ظلم دے بدلے اللہ نے مینوں جنت عطا فرما دیتی ہے، اس ظلم دے بدلے اللہ نے مینوں او مقام عطا فرما دیتا ہے جیڑا مینوں مرن تو بعد ملن والا ہے، شہید ہون تو بعد ملن والا ہے۔ تا اللہ نے قرآن پاک دے اندر فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ فرمایا اے لوگو، جنہ لوگوں نے آکھیا اللہ ہی ساڈا رب ہے، پھر اوتے استقامت اختیار کیتی، جمے رہے، ڈٹ گئے، بڑیاں بڑیاں مصیبتاں تا مقابلہ کر دے رہے، گھبرائی نہیں، پریشان نہیں ہوئی، ہمت نہیں ہاری، اپنا دین والا مشن نہیں چھڑیا۔ اللہ فرمان دے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ دا وعدہ ہے، جیڑا بندہ گھبراندا نہیں، ایمان تے ڈٹیا رہندا، مضبوط رہندا، اللہ دا وعدہ وے مرن تو بعد سارے ہی دکھ مک جان دے، مرن تو بعد سارے خوف ختم ہو جان دے، پریشانیاں مک جان دیاں۔ اے مومن اللہ دے پیارے ہو، جنی دیر ساری میری تیری زندگی ہے، سانو ہر مصیبت ہر پریشانی دا سامنا کرنا پینا ہے، چونکہ اسی مسلمان ہم، مرن تو بعد ساریاں تکلیفاں مک جان دیاں۔ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي، اللہ نے وعدہ کیتا ہے ایسے لوگوں نو اللہ جنت عطا فرما دیتا۔ دعا کرو اللہ سانو دین تے اور عقیدہ توحید تے، اصل شرط اے وے دین اور عقیدہ توحید، جیڑا بندہ عقیدہ توحید تے استقامت اختیار کرتا ہے اور ایسی حالت ہی توحید والا عقیدہ لے کے مرد ہے، دنیا تو جاندہ ہے، ایسے لوگاں واسطے اللہ نے وعدہ کیتا ہے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ ایسے لوگ اللہ دا وعدہ ہے، اللہ ایسے لوگوں نے ضرور جنت عطا فرمائے دا۔ دعا کرو اللہ سانو ایسا عقیدہ نصیب فرمائے۔ وَقُولُوا قَوْلِي هَذَا وَمَا تَوْفِيقِي إِلَّا بِاللَّهِ۔